نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالات یاد، نعرہ حیدری۔ 25 سفر درباری محلہ میں مجلس اعضاء منعقد ہوگی، جس میں پڑھنے والے قاضی وسیم عباس، اعجاز احمد جنوی، عمران حیدر بورے والے، اسد رضا بخاری، علی احمد جوہیا صاحب اور عدید الطاف۔ 2 سفر کو آزاد کلونی میں مجلس اعضاء ہوگی، ملک کے نام اور علماء ذاکرین خطا فرمائیں گے۔ ملک پور چودھو، سفر کی پہلی اتوار مجلس اعضاء منعقد ہوگی، پڑھنے والے ہیں زاغم عباس، شاہ ٹبا بلٹے شاہ، فرخ عباس نقوی، راول پنڈی، ریاض حسین رضوی، علی حیدر شاہ، اون عباس میسم، شہنشاہ عباس نقوی، مرتضیٰ مہدی، کامران بی اے، یاسر رضا جنڈوی، اصغر حسین نیر اور دیگر علماء ذاکرین خطا فرمائیں گے۔ ذاکر اہل بیت جناب علی احمد جوہیا صاحب، بسم اللہ۔ اللهم صل على محمد وعلى محمد وعلى، بسم الله الرحمن الرحيم، ناد عليا مظهر العجائب، تجده عن اللقاء في النوائب، كل هم من وهم من سينجليم، بعليا بعليا بعلي أدركني في سبيل الله، یا کاشف الکرب احمد الحسین علیہ السلام، اکشف کربی و کرب المؤمنین بحق عقیق الحسین علیہ السلام، یا رب محمد و آل محمد، صلی علی محمد و آل محمد، وعجل فرج آل محمد صلوات۔ زحمت دے بڑا مقصد نہیں، جڑے آزادار اگے آ سکدے نے بیٹھے بیٹھے قریب آ جاؤ، پاک سے زیادہ آج عطا فرماواں۔ جڑے نوجوان پیچھے تشریف فرماؤں، موسم اگے بھی ٹھیک ہے، انتظام بہترین ہے، پاک بھی آج عطا فرماواں۔ آؤ بسم اللہ، آؤ بسم اللہ، سارے مل کے عبادت سمجھ کے، واجب سمجھ کے، بارہویں آقادی آمد و سلامتی واسطے بلندتر صلوات۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللين الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، کھلے دل نال صلوات پڑھو۔ وآلِ طیبین طاہرین المعصومین، وقال فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اونچی صلوات پڑھو۔ جد وچ پردیس دے لٹ پے گئی، کوئی دیر نہیں لگی، یہ تواڈے تے عطا ہے میری سہن دی، دکھ جیا وین شروع کیتا ہے، ہن جانے تے شام دی تھکی ہوئی سیر جانے، جڑے کدی میر ادار بیٹھی ہوں میں لب شروع کیتے، جدا وچ پردے اس دے لٹ پے گئی، پردیسی بھیڑ بیراکوں
گل تما تما لیے آئے فدق دے ڈاکو خیمیاں بچوا غشہ بیمار ملا. واہ بھائی واہ, واہ بھائی واہ, واہ بھائی واہ, صدقے جاواں صدقے جاواں. ان حق غریباں دے غم وچ رون دا ہویا کیا اے آئے فدق دے ڈاکو خیمیاں بچوا غشہ بیمار ملا کو جنا رومن ہے لٹ دیا شمار کبیلا رہا آدھا یان دماغ کو کمینا دے میں لٹ لیا چادرا سب بیبیاں دیا واج دس عباس. مرحبا مرحبا. آو بسم اللہ صدقے جاواں. سونی مقان دتی نے, بزرگ بھی بیٹھن جوان بھی بیٹھن. 15 محرم دی مجلس آئی, چکوال دا علاقہ آئی. میں یہ لفظ پڑھے ہیں, ایک بزرگ دار ماتم کریں دے اٹھے ہیں, انہوں نے مینو آخیا علی احمد گل کھول کے سنا. میں آخیا میں امتی ہوں تسان دسو میں کیویں پڑھا. انہیں آخیا یزدارا انج سنا دے. کمی نے آخیا میں لٹ لیا داج حسین دی دھی دا ونج دس ابا. مرحبا مرحبا. صدقے جاواں وین قبول ہوئے بھائی, ماتم قبول ہوئے. ایک وین بزرگاں دا پڑھے ہویا پڑھنا چاہنا. جڑے ویلے اس کمینے چادر لٹی ہے, اے کمینہ اپنے خیمے وچ نہیں گیا, فرات دے پاسے ٹریا ہے. یا سیدہ سپاہیاں دے نال کیا کریں لے, اے کمینہ دے ہے کمرہ دے سپاہیاں دے لگے تبہتر شہید کیتے نے, ہن کیڑا کمرہ دے. اے کمینہ سپاہیاں دے پاسے وے کیا دے, اندے کول میدان جندے بازو آتے. گل سادا تو گنا کمینا دے جڑا سہلا سکدا, بھنی دیوا کوئی غیر سنے. مرحبا مرحبا. کمینا دے والی آنکھ ستے دے ہایو کاف لے دا, میں بدل دیتا انداز کمینا دے. میں غازی دی لاش تے ون کے اکسا اٹھی دیکھ غازی بل چادر دے ماں پئی پڑ دیئے بھی. اچھا بزرگو بھائیان جی, میں پہلے چل رہا ہی آواز کھولنا. بزرگو عزادار ہو بڑی مہربانی, اگر حکم کیتا نے پھر میں عزادار ایک سوال کرنا. مینو اللہ دے نات دا سوال یا دی چادر لٹی من کوئی سوکھی آئی. یا سیدہ ہے اجازت دس دیا عزادار ناراض نہیں آنا, شمر کمی نے نیزے نال آلیا دی چادر لہائی ہے. او مینو معاف کر دے, بڑا صرف چادر نہیں لتی سر بھی زخمی آیا ہے, صرف سر زخمی نہیں آیا خون زمین تے آیا. بی بی آدھی ہے جے لٹ لئی چادر میں کو قتل چکار, او فرمایا جائی زہرا ہے. بی بی آدھی ہے میں غیرت ہاں کل سیدہ. اچھا سیدو بانی مجلس حکم کر رہے ہیں, پھر پڑھ. آؤ پھر ایک بزرگاں دا محرالہ وین پڑھ دینا.
ایک کمینہ چادر لٹ کے اپنے خیمے وچ لے گیا، سیدھا غازی دی لاش تے آیا ہے۔ اس کمینے نے ٹھہرا غازی تے باز کوئی نہیں کول کھلو کیا دے غازی جے بی بی دے پردے کی تے او تیری ہائی مشہور وفا ہے، تانا مار کیا دے برقع ہے تیری بھیڑ زین۔ مرحبا مرحبا پاک سیدہ تواڈے آنسو قبول فرماوین، مالک ذکر دا صدقہ اس صفے ماتم بچھائی قبول فرما۔ بانیان دے مرحومین، حاضرین دے مرحومین دے مالک درجات بلند فرما، جتنے عزت والے عزادار تشریف فرمائیں، مالک سب دیا زندگیاں دراز فرما، اپنے گھر بار دے کم چھوڑ کے، اپنا آرام چھوڑ کے صفے آزاد تشریف فرمانے، مالک سب دے گھرانوں ہر دکھ پریشانی تو محفوظ فرما۔ جڑی دعا سارے ساساں نال ہونی چاہیے ہے، وہ دعا منگن لگا، مالک اس ذکر دا صدقہ، اس ذکر دے وارث خون امام حسین دے وارث امام زبا سرکار دا جلد ظہور فرما۔ میرے بادشاہ تشریف لے آون، مشکل کشا دا مشکل کشا بیٹا، ساریاں مشکلات آسان فرما۔ الہی آمین۔ کی پوچھ کے سائیں دی ذات تے صلوات۔ نبیاں دے سردار دا فرمان، اپنیاں مجلساں نوں زینت دیو میرے بھائی علی دا ذکر نال۔ سرکار دے فرمان تے عمل کردے ہویا نوکری سنا بلا چاہنا، ممبر تے انتہائی واجب الاحترام عزت والے مولا دے مدعا خان، تواڈی میری سب دی محبوب شخصیت جناب قاضی وسیم عباس صفدر صاحب واجب الاحترام قبلہ تشریف فرمانے، مالک زندگیاں دراز فرماون جی، مالک سفر بے خطر فرماون۔ ٹائم میرا بھی پہلے تھا ہی تے بڑی جلدی نہ دے حوالے ممبر کر دیا گا، اگے سفر نے حاضریاں نے فضائل دی نوکری دی ابتدا ایک پیاری جی بات تو کرن لگا، میں نے تھوڑے ساتھ اور تائید دی ضرورت ہے، تھوڑا ساتھ میرے نال ہوئے، میں تواڈی طرفوں اپنی طرفوں پوری دنیا نو ایک پیغام دے رہی ہاں، بڑا نقصان ہوتا ہے جہاں میں بغض حیدر سے ہے۔ بڑا نقصان ہوتا ہے جہاں میں بغض حیدر سے۔ عزت والے عزاداراں دے چہرے دی زیارت کر رہے ہاں، کچھ گلیں ایسی ہوندیاں جنہاں تے عزاداراں دے چہرے کھل جاندے نے، ٹھیک ہے، اگلی ایسی بات کر کے میں چہریاں دی زیارت کرن لگا۔ بڑا نقصان ہوتا ہے جہاں میں بغض حیدر سے، علی کی دشمنی چہروں سے رونق چھین لیتی ہے۔ مرحبا محسن شاہ جی نے لکھیا، تھوڑا حکم سی حاضری ہوئی، علی کی دشمنی چہروں سے رونق چھین لیتی ہے۔ چار سطر اور پڑھدا پھر حکم ہے، بس ایک ہی کلام حکم دی تعمیل وچ پڑھ کے ذکر مصائب۔ ریاضی دے بنیادی قوانین چار علامات ہیں، کیڑیاں جی؟ جمع، تفریق، ضرب، تقسیم۔ بندے سوچ رہے ہون گے آغاز مجلس سے کہ گل ریاضی والے پاسے جا رہی ہے، انہیں لطف آ جائے گا، ہاں ٹھر جائے گا۔ جمع، تفریق، ضرب، تقسیم ذہن وچ رکھو تے میں منکر علی نال گل کر رہی ہاں۔ جمع سب کچھ کیا تو نے، علی کی ضرب کے صدقے۔ میں چہرے دی زیادت کر رہا جی، عزت والے عزادار بیٹھے ہو، جمع، تفریق، ضرب، تقسیم ذہن وچ رکھو، منکر علی نو آکھ رہے ہیں جمع سب کچھ کیا تو نے، علی کی ضرب کے صدقے۔
مورخ آج بھی اس بات کو تسلیم کرتا ہے اور تمہارے اور علی کے ظرف میں صدیوں کی دوری ہے، تمہیں تفریق آتی ہے، علی تقسیم کرتا ہے۔ مرحبا، ماشاء اللہ، جن کے اعتراض ہوں مالک سلامت رکھن۔ اگر بھائیوں کا اصرار نہ ہوتا شاید میں قصیدہ نہ پڑھا۔ ماشاء اللہ شہنشاہ قصائد تشریف فرما ہو گئے نے ممبر تے، تے انہوں کا حکم ہے، حکم کی تعمیل فقط ایک بزرگوں کا کلام پڑھن لگا اور وقت اتنا ہی بنتا ہے، پھر میں مصائب پڑھ کے اگے سفر کرسا، انہاں دے حوالے ممبر کر دیاں گا۔ اجازت ہے جی، ایک بزرگاں دا کلام پڑھ لواں۔ حشر کو خدا نے ولائے علی کا جو مسئلہ اٹھایا تو پھر کیا کرو گے؟ دراز ہوئے حشر کو خدا نے ولائے علی کا جو مسئلہ اٹھایا تو پھر کیا کرو گے؟ اسی جرم نے جو اگر تم کو بائے جہنم بچایا تو پھر کیا کرو؟ دنیا دراز من تسا جیو عزادار جی، من عزادار زندہ باد، تھوڑی عزاداری زندہ باد۔ انعام پہنچاوے پھر شعر پڑھیے، بسم اللہ بابا، بسم اللہ کرا۔ جی اللہم صل علی محمد، دنیا دراز ہوں بسم اللہ کرا۔ دنیا دراز ہوں اپنی ذاکری تناز نہیں، کیوں جو یہ جھکن دی جگہ ہے، ٹھیک ہے جی، ناز کرن دی جگہ ہی نہیں، میں نے اس ذکر دی طاقت اور پاور تناز ہے جی۔ میں شعر پڑھن لگا، جتنے عزادار جتھے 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 بیٹھے نے ہر بندے دے دل چو علی علی نکلے گا جی جی۔ اور جڑا شعر پڑھن لگا، 14 قصیدیاں دے برابر ہے، کوئی تمہید نہیں کر رہا، کائنات دی قیمت دا شعر تھوڑے حوالے کر رہا۔ لکھا ہو کسی دل تو نفرت سے کہتے ہوشیوں کا گھر ہے، یہی نام تم کو جو جنت کے در پر لکھا نظر آیا تو پھر کیا کرو؟ سارے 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 دھرتی ہلا ہے لاری، مرحبا۔ جندہ زمانہ محتاج آئی، اندیاں دھیاں رل گئیاں، آئے میں صدقے، آئے میں صدقے،
جنہ بیبیاں دا جنازہ بھی حجرے تو باہر نہ ہی آمڑا اور میری سہنی جنگلیں بھی رلیاں بازار بھی رلیا ان دن جتنا روی حق ادا نہیں ہو سکتا اے اس امام دی شہادت دے دن جڑا 40 سال رونا ہے تے خوب رونا ہے واہ بھائی واہ واہ بھائی اے اس امام دی شہادت دے دن جن شام دا بازار کھا گیا واہ بھائی واہ ماشاءاللہ قدا نہ رو اس غم دے سوا عزادارو ایک مقتل کربلا ہے تہاڈی بے وس ہے نکل سی دوسری مقتل شام ہے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ چلو تھوڑی وضاحت کر دینا جڑی مقتل کربلا ہے مقتل علی بادشاہ دے پتراں دی آئے کر لے شام مقتل علی بادشاہ دی دھیاں دی ایک فرق بھی سنا لینا پتہ نہیں کیڑا بندہ ہے کرے سی کیڑا بندہ ماتم کرے سی عزادارو جڑی مقتل کربلا ہے ظالمہ علی بادشاہ دے پتراں دے ہاتھ کپ کے ماریا مرحبا تھوڑے مذہب وچ ماتم جائز ہے جڑی مقتل شام ہے نا علی دیاں دھیاں دے ہاتھ بند کے ماریا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی انجے حق بندا آئی آغاز مجلس سے چتلی سوڑی مقان چلو پھر بابا ایک جملہ ہو رکھ دینا ایک قدیمی عزادار بیٹھے ہیں بانی مجلس سید ہیں میں تے امتی ذاکر ہاں ایک جملہ ہو رکھ دینا ہو سکتے تواڈی تے میری عبادت اضافہ ہو جاوے میں آکھے کربلا چنا علی بادشاہ دے پتراں دے ہاتھ کپ کے ماریا ان شام چالی دیاں دھیاں دے ہاتھ بند کے ماریا تسا ہائے کرو نہ کرو گل بڑی دکھی ہے نہ ظالمہ علی بادشاہ دے پتراں نو ایک شہر چ ماریا اور تہاڈے مذہب وچ ماتم جائز ہے نہ علی دیاں دھیاں نو چھتری شاراں دے ہار چوک ماتم دی صدا آوے ہائے دی صدا آوے اتھے آ گئیاں نہ علی دیاں دھیاں جتھے آون دے لائق نہ ہیں آئے اے جتنے جوان بیٹھے ہو جتنے بزرگ بیٹھے ہو جڑا میں لفظ آکھے نے مصائب نہ یہ قیامت ہے تے تھوڑے بندے آئے کیتی ہے میں بزرگ ذاکرین دا جملہ توڑے حوالے کردا زندگی دے رومن واسطے کافی ہے مسلے تے یاد آ گیا آنسو آ جاسی بزرگ ذاکرین پڑھتے ہوں دے ہیں جتھے بھراما نال بھی نہیں آمنا اٹھے علی نی دھی بھر جائیاں نالا مرحبا مرحبا ماتم دی صدا آوے نا دو وین پرساں اس مقام تے پہنچی ہے میری سین جتھے علماء لکھ گئے علی دی دھی کھلو کے 15 آزانہ سنیاں یا سیدہ اسے مقام تے جڑے ویلے بہت دیر ہوئی ہے حسین بادشاہ دی 4 سالاں دی دھی نے عالیہ دا دامن پکڑا ہے معصومہ دی گپی اما ہے کلمہ نہیں پڑھ دے بی بی آدھی ہے معصومہ پڑھ دین معصومہ دی گپی اما وقت قافلہ کیوں رکو ہے انہاں نو نہیں پتا سا رسول دیاں دھیاں یا سیدہ یا سیدہ معصومہ سین کی تے سوال عالیہ سین جڑا جواب دیتا ہے اسا قبر چ رونا ہے بی بی آدی ہے سکینہ اے قاتل ہے نور میں دے اکبر دے دربار لوے جنہ ماتم آ جڑا لٹیاں
آج میں دیکھو برادا وہ مال بدلے آز بکر کے پتر محمد عید ملا تھوڑے مذہب جماعت ہم جائز ہے میں ڈردا کھڑا میں ڈردا کھڑا میں امتی دا کراں بانی مجلس سیدن ایک منت کردا سارے غازی دے ماتمی بیٹھے ہو جڑے غازی دے ماتمی خون دا پرسا دین دے اپنے ہتھاں دی زیارت کراؤ جڑے زنجیر دا ماتم کر دے ہو میں آپ بھی پرسا دینا میں تھوڑے ہتھاں دی زیارت کر لئی آج غازی دے ماتمی دیو اجازت تلی دیاں دھیاں دا بازار سنا دے ہو بول کے دسو سنا دے ہو پھر ناراض نہیں ہو بڑائے او مقام آئے جتھے علی دی دھیے جتریے جمع حسین بادشاہ اکبر دی لاش لگا یا سیدہ یا سیدہ بزرگ پڑھ دے ہوں دیا اے اللہ جانے کڑے رنگ نال دعا دے ہاتھ بلند کی دے دا دعا مانگ کے بی بی آ دیے اے رب العزت وا ماتم کرو نا تھوڑے مذہب چ ماتم جائے رہا او اگو تنگ بازار دا موڑے او لہ ٹور سکدی وا او پر ٹور ماتم کرو او لہ ٹور سکدی وا ہو گئی میرے ایسے دے مکان اکو جملہ ہور ایک جملہ اور ممبر حوالے کر رہی ہیں لیکن اے مہرہ لویں اے وین جتنے عزادار بیٹھے ہو میں پنجی محرم چکوال ڈڈیال پڑھے ہیں میں پاک ممبر تے کھڑا اس تو اگے میں عزادارا پڑھنے نہیں دیتا میں نے یاد ہی نہیں میں کتنے واری وین پڑھی ہے بزرگ پڑھ دے ہوں دے ہیں بازار ہے چیکیو جی اموڑا ہے اتنے پتھر وسن علی دی دھی خاک تے جھڑ پئی یا سیدہ یا سیدہ اصغر دماغ قریب آئی ہے آ کیا دی علی دی دھی دعا مگر باب مر ونے بی بی آ دی بھر جائی اتھے دعا نایا منگی جتھے میں اجڑ گئی ہوں اصغر دی با دی علی دی دھی میں ڈاٹھی مجبورا بی بی آ دی بھر جائی اگر زیادہ مجبوری ہے یو ویک امام پتر پتھر بیٹھا جھلے لے اصغر دی ماں کری بھائی آ کیا دی سجاد بچڑا دعا منگ ماں مر منجی امام دیا ماں رہی اما مرن دی دعا کیوں منگ دے ہو اصغر دی ماں خاک تے جھڑ پئیے رو کے آ دی آنکھ کھول قرآن ماتم کرو سجاد مومنین تشریف رکھو مومنین نو ٹھیک لنگر دا ٹائم ہوندا ہے اس تو پہلے کوئی بندہ بانیان دی طرفوں گزارش ہے کہ ڈسٹرب نہ کرے دو بجے انشاءاللہ لنگر دا ٹائم ہوئے گا تیرہ سفر المظفر موضع حسام رسول پور براستہ گلیانہ میں سے عذاب نقد ہوئے گی جدے ملک دے نامر علماء ذاکرین خطا فرمان گے 12 تو 16 جماعت ثانی ایام سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ مرکزی امام باغچ خمسہ مجالس دا سلسلہ کئی سالہ تو شروع ہے
انشاءاللہ اس دفعہ بھی ملک دے نام ور علماء جاگرین فتح فرمان گے. دو ربیع الاول شادمان کالونی میں سے اعظم رکھتا بھائی پڑھنے والے نے علی احمد جوئیہ صاحب، نجم الرسول شرازی صاحب، عالم عباس پٹی صاحب اور کامران بی اے صاحب، موزا چنڈالا 11 ربیع الاول میں سے اعظم رکھتا بھائی کی جدید ملک دے نام ور علماء جاگرین فتح فرمان گے. دو سفر میں آزاد کلونی میں سے اعظم رکھتا بھائی کی جدید ملک دے نام ور علماء جاگرین فتح فرمان گے.